واہ واہ اللہ بادشاہ ہے، کاگلاں دی بیڑی ہے، مکوڑا ملا ہے، لوگ پہ چڑھ دن تے مارکا ساڈی بھی صلاح ہے۔ ایک آئی بادشاہ تا اللہ پاک آپ او ایک ٹوٹے زمین دا بادشاہ نا اوندا ہا سلطان سکندر غزنی دا بادشاہ، بہت بڑا مالدار ہا، وسدا رسدا پیا ہا، نوکر چاکر آیس، ڈھیر ساریاں بیویاں ہیس، ڈھیر سارے بال ہیس۔ ایک دیہڑے قرآن مجید دی تلاوت بیٹھا کریندا، ذل من تشاء و تذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ جیڑے لے آیت تے پہنچا نا، عزت ہو دیندے تے ذلت ہو دیندے تے بادشاہی ہو دیندے تے غریبی ہو دیندے۔ اُہاں کہ میں کو غریب کرے سی تے کو لازا لگ سے صحیح۔ اچھا ایڈو سے ان نجومیوں کو سڈے، وہاں کے بھی آؤ آگے حساب کتاب کرو۔ نجومیاں آ کے بھی تیرے اگلے 7 سال انہاں وہ کہتے یہاں کہ بھی 7 سال کہتے میرے واسطے کہتے میں اپنے گھوڑاں دیاں اگاڑیاں پچھاڑیاں ویچاں انہاں دے زیور ویچاں تے میرے 7 سال لنگ ویسن، باقی تو ہر شے میرے اتارے چے۔ وڈا علام مارس مارکا سویرے نہیں تھیا، نوکروں کو اگر جلو تالاب تے میں دھاونے، انہاں صابن چایا، ٹر پے تالاب تے پہنچا، دے دے تے کیا دے دے ایک عالی شان پرندے جڑا تالاب دو تے پانی بیٹھا پیندے۔ بادشاہ کھڑ گیا، وہاں کے نوکراں کو یہ پرندہ کری کہ ڈٹھا پہ انہاں کہ نہیں، وہاں کہ یار یہ تو بڑا کم دا پرندہ ہے، یہ کو ساڈے شاہی چڑیا گھر چ ہونا چاہیے کہ ہون کیا کراں، وہاں کی کو پکڑو۔ مار کا نوکر پکڑ ونجن، پرندہ اڑ ونجے، بادشاہ آپ اگاں تھی وے تو پرندہ بیٹھا رہے، ٹر دے بھج دے، پرندہ دور نکل گیا۔ بادشاہ نوکروں کو کہ تساں کھڑو، میں آپ وینا تے بن کے پکھو کو نہ پینا۔ بادشاہ آیا، پکھو بیٹھا رہیا، پکھو کوئی پکا ہاتھ گھتا، پکھو بھرکاری ماری، پکھو تا نہا، وہ خدا دی تقدیر آئی مارکا، اڈا اون دور دراز کہیں علاقے دے وچ ونج لہایا۔ حالے وہ ٹائم کھڑا، حالے بادشاہ دھاتا ہی کونا، نہ کوئی جیب وچ روپیہ آس، تے بے مال بے زر بے یارو مددگار تھی کہ جنگل لتھا کھڑے۔ پتہ ہی کو لگ گئے بھئی جڑی اللہ پاک دی تقدیر ہے انہا فیصلہ تھی گئے۔ غلطی کر کنا ہون پتہ نہیں کتنا کدا معافی تھی وے کدا نہ تھی وے۔ ٹر پہ ٹردا بکھا تسا پانی دی تلاش وچ ودے، اگو دے دے تو دور تو ایک ٹیٹک ایک نظر آندا ہے، ٹبے دے تے لگا پیا۔ بڑا خوش تھے بس چلو یار کھاون واسطے مل گئے، پیون واسطے مل گئے، ٹیٹک کو کھاساں، پانی پیسا چا، ترے ہی لے ویسی بھوک ہی لے ویسی۔ مار کا گیا ٹیٹک چیس، ٹیٹک بڑکا پیا، گرمیاں دا موسم آ، یہاں کہ بھئی ٹیٹک کو نا ٹھڈا کر کے کھاساں۔ شاہی ذہن آئی، شاہی مزاج آئی، ٹیٹک کو جھولے چ گھات کے ٹر پہ مار کا اگو ایک واہر مل گئی ہے۔ انہاں کہ بھی کتوں آئیں، یہ اپنی نگری دسی ہو جان دینا نگری جو بئی ہے، انہاں کہ کیشا چاہیے ودائیں کہ ٹیٹک، انہاں کہ نہیں ٹیٹک نہیں تلاشی دے۔ جیڑے ویلے انہاں ڈٹھا تو ٹیٹک نہیں، انہاں دے بادشاہ دا سر ہے، انہاں دا بادشاہ قتل تھی گیا، ان دا جڑا سر ہے وہ قاتل نال گر گیا۔ انہاں کو پکڑا، بادشاہ دی کچہری جوانی کے پیش کر دیتا۔ بادشاہ کہے کہ آج رات ہی کو ڈھک دو، کل نہیں دا فیصلہ کرے سوں میں کیا کرنا ہے۔ سویرے زیرے مار کا کچہری لگ گئی، انہاں سلطان سکندر غزنی نے بادشاہ کو پیش کیتا۔ بادشاہ نے کیس سماعت کیتا۔ کہیں وزیر نے آکھا کہ سر لہا دو، کہیں وزیر نے آکھے کو این کرو، کہیں آکھے کو کال کوشش پا دو۔ ایک وزیر بولے ہوا کہ یک گالی فضول ہیں، ان دے ہاتھی کپوچا، ان دے پیری کپوچا، لولا لنگڑا کر کے ایکو شہر دے باروں سٹ دو، چاہ کے تکلیف وچ راوے، ایکو پتہ لگے کہ بادشاہ دے قتل کیویں تھیندن۔ بادشاہ کو صلاح پسند آ گئی، ان دوہیں ہاتھی کپا سٹے، دوہیں پیری مار کا کپا سٹے تے اروڑی دو تے بلھائے۔ روندا بیٹھے اللہ پاک نال مخاطب تھیندا بیٹھے، میرا اللہ تیری ذات جان دی کہ میں قاتل نہ، چلو تیرا امتحان ہے تو بھگتیں دے پہیں آپ ڈٹھی ویسی۔
کچھ دیاں دے بعد اتاؤں ایک تیلی لنگا، تیلی ڈٹھا ایوں کو سدائیاں کہ یار گال سن، میں بندہ ہاں، اللہ دی مخلوق ہاں، اور میں تو کوئی یقین نہ لادا کہ میں تھوڑے بادشاہ دا قاتل نہ، میں رحم دی اپیل کرے نا، میں کو اپنے گھر کے دی جل، چلو میں تیرے جھوٹے کو حقلی وطرہ ساں تے نال میں کو تو روٹی دے چھوڑی کر تھوڑی بہوں، وہ کہ ٹھیک ہے جی، وہ چاگن گیا، وہ اندر ٹونڈ نال چ بندہ سوٹی چھمک، اے سارا نہیں ان دے تیلی دے ڈاند کو سنڈے کو جڑے نا کولو دوتے ٹوری رہ ویندا اے وقت جڑے ویلے نا ویلا تھیندا ہا نا، ایک قرآن مجید دی تلاوت کریندا ہا، تلاوت ایجھی کریندا ہا جو پکھی ڈھائے ونجن، بادشاہ جیں سزا دیتی آئی اون دی جڑی دھی آئی او محل دی چھت تے راندی آئی، او ان دی تلاوت تے عاشق تھے گی مارکا، اے تلاوت کرے او راتی چھت تے سنے، او کو نہیں پتہ تلاوت کرنا والا کون ہے تے ایک کتھو کریں دے، خیر انہوں قرآنیہ کو آکھا پتہ کرو، انہاں دسا کہ بے فلانی جاد ہوتے تیلی کو ایک بندہ ہے جہنے ہاتھ تے پیر دوئیں کو نہیں معذور ہے، لیکن قرآن مجید بڑا سونا پڑ دے، ٹھیک ہے جی۔ کچھ دیاں دے بعد اون بادشاہ نے اپنی بہن کو آکھا کہ بے تو اپنے شادی کر، اون آکھے صحیح میں شادی نہیں کرنی، بادشاہ کہ نہیں تو وڈی ہیں، پہلے تیری شادی تھی سی وقت میں اپنی شادی کرے ساں، اچھا وہ کہ ہون وہاں کے ایک شرط ہے میں شادی کریں دیاں لیکن میں اکھیں ڈٹھا وار پر نہیں ساں، وہ کہ ٹھیک ہے جی، بادشاہیاں چلان تھی گئے، ڈی مخصوص تھی گیا بے جمعے دی ریاڑو سی پوری شاہی دے بادشاہ آمن، با شہزادیاں آمن، آ کے این میرے محل دے کول آ کے باہمن ہار سنگار کرن، با شہزادی جے کو چن گدا ان نال ملکہ دا نکاح تھی ویسی، دور دراز تو لوگ آئے آن کے بیٹھے، تیلے بھی سر مک کے ٹرا ویندا ہو نہیں بس چلو کو شغل وائیں دیکھ ساں، یہ لنگڑے کو آکھے میں کورے والا کہ وہاں کہ یار میں کو کدی چلو توارا میں شغل دیکھ ساں بیٹھا، اون آن کے کہیں اچھی جاتے بلایا چاہ مت ابھی بھاگ دھاڑ دے وچ پیریں ہٹا ونے، او ایک ٹبی دوتے بہتیا رنگ دنیا دے رنگ ریدا بیٹھے، ایڈو با شہزادی نے لوٹا پانی دا دتا اپنے نوکرانی کو، او لگی وان اچھی جہاز ہوتا جڑا اندھا بیٹھے ہتھاں تو پیراں تو محتاج بیٹھے، این دے وان کے لوٹا ویٹا، نوکرانی گئی وان کے رنگی جلے لوٹا ویٹا، واہ ویلا مچ گیا کہ نوکرانی بھول گئی ہوئے، نوکرانی بھول گئی ہوئے، بادشاہ صدا نوکرانی کو بھئی تو اندھی آویں، معذور آدمی تے وہاں کہ میں کو نہ بھول گئی تیری بھین بھول گئی ہے، میں کو معاف کر اون نال گال کر، وہاں کہ نوکرانی بھول گئی ہے سویرے دوبارہ میلہ ہو سی، میلہ مار کر لوج ڈاڑے رکھیچ گیا، اندھا کو پیچھا ویندا پیا معذور جڑا وہ ادھائیں بیٹھا رہیا، وہ اپنے یار کو آکا کہ میں کو ٹکو ادھائیں آنڈے یار میں کو کدے چہنے والا دمی میں کو بات پوچھائے سے میں ایسا بیٹھے دمی والا پیٹ دیکھ کے ویسے ہوں دمی نہیں دیا مار کا، لوگ کٹھے تھے سج گھج کیا ہے خشبو اللہ کیا ہے، نوکرانی کو آکو زبان اویں وان کے لولے لنگڑے دوتے پانی سٹا اون وان کے سٹا، انہا وات واہ میلہ بچایا کہ بھئی نہیں نوکرانی بھول گئی ہے، انہاں کہ کوئی نہ بھولی نوکرانی تاری با شہزادی بھول گئی ہے، پھرا ہوندا آیا وہاں کہ تو اندھی ہیں، اے معذور آدمی ہے، وہاں کہ میں کوئی اندھے نال کوئی غرض کو نہیں، اے معذور ہے اے ٹھیک ہے، لیکن قرآن مجید اچھا پڑھ دے بس اے ساری زندگی میں کو قرآن سننا رہے ویسی میں تے کافی ہے، وہاں کہ گال سن اے ہے سارے پیو دا قاتل، وہاں کہ باویں سارے پیو دا قاتل ہے، میں اندھے قرآن مجید تے اندھے لہجے تے عاشقاں لہٰذا میں پڑھنی ساں تے اندھے نال پڑھنی ساں ورنہ نہ پڑھنی دی، بات جا کے ایک شرط ہے، میں دس شرط ہے کہ بھئی تو اپنا حصہ گن کے تو اپنے جنے کو نال لا تو سارا ملک چھوڑ دے، ورنہ میں لوگوں کو کیا منہ نہیں کہہ سکوں کہ میں قبول ہے، یہ اپنا آدھا حصہ گدا مال و زر دینار چاہے اون تھی کچاوے تو بہ گئے، اے لنگڑے کو لولے کو تے بلاری تو نے مار کا اگو ایک دریا آیا، این نوکراں کو آکھا کہ میں کوئی تھائیں لہا دیو کیونکہ چلو وسوں اے پانی تا پیسوں بیٹھے تھائیں میں کوئی تھائیں خیمہ لا دیو نہ تھائیں خیمہ لا دیتا، مار کا نوکر واپس آ گئے، این او کو آکھا ہوا کہ گال سن میں تیرے پیو دا قاتل نہ، اچھا ہوا کہ تو کون ہے، ہوا کہ میں تو سلطان سکندر غزنی دا بادشاہ ہاں، میں کیتا تکبر، میں کہا کہ بھئی اللہ پاک میں کو اگر غریب کرے سی تو ٹائم لگ سیس تے وہ تکبر میرا سر گھن گئے بیا میں تیرے پیو دا قاتل نہ،
تے उ'आं कि हुण उ'आं कि तू ही माफ़ी मंग, मैं ही माफ़ी मंगदा, तू ही सजदे ही ढाए, मैं ही सजदे ही ढाने मंगदे माफ़ी अज अल्लाह देसी। बस सही वो सजदे ढाए पेडुए सजदे तो उठे हाथी सलामत पैर ही सलामत। सुल्तान सिकंदर दे 7 साल कहत आले मुक गए। मारका उठी बैठा उआ के भी तई महल बन वैसूं ये ज़मीन गिनदे हैं उन्होंने ज़मीन च गिदी मारका ज़मीन गिनीज गई। उस तो बाद सही हुक्म दिता कि वनो भाई मजदूर गोलो, मैं ई डिज़ाइन का महल बनवाना है। मखलूक आ गई अगर बई जात मजदूरी 2 रुपए है तो मैं 5 रुपए देसा क्योंकि मैं काम जल्दी चाहिए। 6 महीने मार कर न लगे आलीशान महल बन गया, बागात लग गए। एक दिहाड़े वो बादशाह उनका साला शिकार ते आवे देखे तो अगू नवी शाही नौकर मैंने पता करो कोई नवा बादशाह है। नौकर आए आन के पूछा उन्होंने कि बिल्कुल नवा बादशाह है, सारा बादशाह तेन मिलना चाहते हो साडा। जिले आवे देखे तो बंदा वो है, शक्लो सूरत वो है, हाथ से सलामत पैर ही सलामत। ऊँ आखे भाई चलो बंदा रंगे बंदे कई नौकर हुआ यार बंदा वो है लेकिन हाथ पैर तो कट्टे हुए हैं, ये किमें थी सकता है। खैर तुम बड़ी खिदमत सेवा की थी। उहाँ के यार तू सारे को दावत खा। उहाँ के नहीं एक दफ़ा तुसा सारे आओ मेरे कोल, पूरी रैयत को घिना ते अपनी माँ को घिना अपनी जाल को घिना, आओ सारे घर खाना खाओ वत मैं थोड़े घर वैसा ठीक है। हुण सही बादशाह आया जेड़े भांडे हैं वो सारे उनके अपने हाथ दिते हुए जो हैं वो अपने थां सुजान गया। ये तो मैं थां ही साडे जने ही साडे जेले त्रीमत कर देखे तो सकी भेण आसी वो सुझाती बैठा हूँ बंदा नगे बंदे की भेण तो बंदा किमें बोल सकता है। खैर से हुआ के गाल सुन हूँ सारी रैयत को इकट्ठा कर मैं पूरी कहानी सुनाना। सुल्तान सिकंदर गजनी के बादशाह ने सारी रैयत को मुखातिब किया कि मैं तुम्हारे बादशाह का कातिल नम मैं वड्डे वड्डा अलामा रहा, अल्लाह मैं सज़ा दी आई, मैं अपनी सज़ा पूरी कर चुका। ये तख्त भी आवे ये तुसा संभाल गिनो असा वेंदे पाए अपने मुल्क दुते उथा वन के सुल्तान सिकंदर गजनी का बादशाह अपनी त्रीमत को नाल ला के अपनी शाही मारका वाल आया, अपने बालों दे विच वसदा पे उथा खुशियां पिया मनंदे। असा गति बैठे था उन्होंने किस्सा मारका किस्सा गया झर असा बैठे घर।